حفظہ اللہ تعالی، ان سے التماس ہے کہ وہ ہمیں نصیحت فرمائے۔ محترم جناب حافظ محمد عمر صدیق۔ صاحب آپ قریب ہوں اور جگہ بن جائے، کھل جائے، آ جائے ہاں قریب ہوں، بس قریب آنے کا کہا ہے، بولنے کا نہیں کہا، بس ٹھیک ہے۔ مجاہد اسلام ذرا لائٹ دی بند کر چٹ، سیدھی اکھاں نو پئی دی تھوڑی تھوڑی اتاں کر چھو، تو ہاں نیویں کر چھڑی اتاں کر چھو، ٹھیک ٹھیک ہے۔ السلام علیکم ورحمۃ اللہ۔ ان الحمد للہ نحمده ونستعینه ونستغفره ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا، من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له، وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله، أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد، وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار۔ اللهم صل وسلم على نبينا محمد وبارك وسلم وصل عليه۔ أعوذ بالله من الشيطان الرجيم، إن الذين آمنوا وعملوا الصالحات كانت لهم جنات الفردوس نزلا خالدين فيها لا يبغون عنها حولا۔ عیوب تے نقائص تو منزہ پکیزہ تمام قسم دی حمد و ثنا اللہ وحدہ لا شریک لہ واسطے۔ درود و سلام شفیع للمذنبین خاتم النبیین رسول کریم رؤوف الرحیم صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس تے۔ اللہ تبارک و تعالیٰ دا سب تو بڑا احسان ہے کہ اللہ تعالیٰ نے سانو مسلمان پیدا کیتا ہے، اور دنیا دی کوئی نعمت اے دا مقابلہ کر سکتی نہیں۔ دنیا کے اندر جننے بھی ادیان نے انہاں دے وچوں ایکو ہی دین اللہ نو قبول اور پسند ہے، ان الدین عند اللہ الاسلام۔ تے کوئی وڈے تو وڈا عمل بھی اسلام تو ہٹ کے اللہ دے قرب واسطے کرے گا، وَمَن يَبْتَغِي غَيْرَ الْإِسْلَامِ دِينًا فَلَن يُقْبَلَ مِنْهُ، بلکہ اللہ دا اعلان ہے عاملۃ ناصبہ تَصْلَىٰ نَارًا حَامِيَةً، عمل کر کر کے تھکے ہون گے تے اللہ تبارک و تعالیٰ انہوں نے جہنم رسید کر دے گا۔ یہ آواز بیٹا سادہ جی میں دو بندے نہیں گفتگو کرتے، میں چاہنا کہ انہوں کو گل بات سمجھ آوے۔
بالکل سادہ آواز ہے ٹھیک ہے ہی نہیں زیادہ آواز دی لوڑ ہی نہیں جی نے بیبیاں نہ ادھر توجہ ہی نہ کرو یہ بھی ایک فتنہ ہے انہوں نے اپنے کام لگے رہن دیو میں کدی یہ بھی نہیں آکھیا بھئی چپ کر جاؤ تسی توجہ رکھو انشاءاللہ تانوں گل دی سمجھ آئے گی وہ آپ ہی چپ کر جانی ہے جنہوں ویکھن گے نا بھئی مولوی نہیں آندا پہ چپ کر جا چلو چپ ہی کر جاؤ بولن دیو انہاں الذين ضل سعيهم في الحياة الدنيا وهم يحسبون أنهم يحسنون صنعا سبحان اللہ والا میں مولوی نہیں جے میں بنیادی طور تے استاد ہاں مدرس ہاں تے میں گل تانوں سمجھانی ہے گل تو ہاں سمجھنی ہے جیڑی گل پوچھاں بھئی سمجھ آ گئی دسنا بھئی آ گئی یہ نہیں کہ سبحان اللہ آکھو تو میں بڑا راضی تو ٹوری آواں دوڑی آواں پلے کوئی شے نہ پے وہ سمجھتے ہیں کہ اسی بڑے اچھے کام پہ کرتے ہیں پروردگار دا اعلان ہے انہاں دی محنت دنیا دے وچ ہی ضائع ہو گئی آخرت دے اندر انہاں واسطے کوئی حصہ نہیں ہن مثالی مسلمان بنن واسطے 6 خوبیاں دا ہونا ضروری ہے کنیاں خوبیاں دا 6 اے تساں لکھ کے اپنی مسجد دے وچ لٹکانیاں نے 6 خوبیاں نے پھر اسلام دا ذائقہ آئے گا حلاوت مٹھاس ایمان دی محسوس ہوے گی اگر انہاں 6 خوبیاں دے وچوں او بچیا او پتر جن نے ٹیک لائی ہے میرا پتر ہن ٹائم لنگ گیا گپا مارن والا ہن میں کلے کلے بندے دے منہ ول دیکھنا بھئی انہوں سمجھ آؤندی ہے دھیان ہوتا کدھر ہے یہ ہزاراں روپے لکھ روپے لا کے نہ جلسہ رکھیا ہے تھوڑی تربیت واسطے تعلیم واسطے ٹھٹھا مذاق نہیں ہون کرنا توجہ میرے حال 6 چیزاں انسان بیمار ہوئے اچھے ذائقے والیاں چیزاں بھی انہوں روحانی طور تے بیمار ہوئے گا نماز دے قریب آن تے دل نہیں کردا مسجد مولوی دیندار چنگے نہیں لگتے روح بیمار اگر جسم بیمار ہوئے نقصان محدود ہے روح بیمار ہو گئی دنیا بھی برباد ہو جانی ہے تے آخرت بھی برباد ہو جانی 4 قسم دے لوگ اللہ تعالیٰ دی جنت دے وچ جان گے 5واں کوئی بندہ اللہ دی جنت دے وچ نہیں جائے کنی قسم دے 4 پہلی قسم 6 عمل میں دس رہے نے تے جنت جان والے گروہ دس رہے نے 10 گلاں اللہ تعالیٰ دی توفیق نال پہلا سمجھ لو بھئی جنت دے وچ جان والے اور 4 بندے 4 گروہ 4 طبقے 4 جماعتاں کیڑیاں کیڑیاں نے پہلا گروہ 70,000 من امتی يدخلون الجنت بغیر حساب فرمایا 70,000 بندے میری امت دے بغیر حساب و کتاب دے اللہ تعالیٰ دی جنت دے وچ جان گے پہلا طبقہ ہے جڑا بغیر حساب و کتاب دے اللہ تعالیٰ دی جنت دے وچ جائے گا 70,000 نبی علیہ السلام نے فرمایا یا اللہ امت میری بڑی وڈی ہے بندے تھوڑے ہیں حدیث اندر ہوندا ہے 70,000 دے وچوں کلے کلے نال پھر 70,000 بندے اللہ جنت دے وچ داخل کرے گا ہن جڑے 70,000 بندے بغیر حساب و کتاب دے جنت جان والے نے او کیڑے انہاں دی صفتاں کی نے فرمایا هم الذين لا يسترقون ولا يتطيرون ولا يكتمون وعلى ربهم يتوكلون
4 خوبیاں ہونگیاں انہاں دے وچ بغیر حساب و کتاب دے قیامت والے دن اعلان ہوئے گا فلاں بن فلاں جنت چلا جائے. 4 خوبیاں. پہلی خوبی لا یسترقون، دم نہیں کروان گے. کی نہیں کروان گے؟ دم. جائز ہون دے باوجود بھی دم نہیں کران گے. ایمان مضبوط ہوئے گا. بیماری بھی اللہ کی طرفوں ہے تے شفا کی طرفوں ہے. تبارک الذی بیدہ الملک وہو علی کل شیء قدیر. جنیاں میں گلاں کر رہی ہیں نے مسئلہ پہلا کراں گا آیت باچ یا آیت پہلا تے مسئلہ باچ. دوجی گل کوئی نہیں ہونی انشاءاللہ اللہ پاک دے فضل و کرم نال. ہن ٹری آؤ. دم جائز ہے. دم جائز ہون دے باوجود بھی دم نہیں کروان گے کیونکہ انہوں دا یقین ایمان ہے بیماری تے شفا کی طرفوں ہے؟ اللہ دی طرفوں. دوسری خوبی وَلَا يَتَطَيَّرُونَ، شگون نہیں پھڑن گے. پیارے حافظ صاحب آپ ٹھیک ہیں؟ یہ کیمرے کی روشنی کی وجہ سے میں پہچان نہیں سکا. شگون نہیں پھڑن گے. کی نہیں پھڑن گے؟ او بولو یار. شگون نہیں پھڑن گے. تو انہوں کو پرچے دا ڈر ہوئے گا مینوں کوئی نہیں دے. اے سبحان اللہ دی بجائے اے چیز اہم ہے کہ ایک چیز میں تو انہوں سکھانا انہوں سمجھ کے بولو. شگون نہیں پھڑن گے. کی میں کہا شگون نہیں پھڑن گے. ہن شگون کی اتوار کم خار تے پیر کم سیر تے منگل وجے سنگل تے بدھ کم سدھ تے جمعرات پیراں فقیراں دا ہے. اے شرک ہے. اے کی ہے؟ شرک. کوا کہاں پہ کردہ ہے پرونا ہونا ہے. بلی رستہ کٹ گئی نوست ہے. سجے ہاتھ دے وچ خارش ہو رہی ہے ویکھو شیطانی چیزاں تے گھاٹا پینا کھبے چ کھرک ہوندی ہے پئی تے وعدہ تیرے ایمان نو کھرک پی گئی ہے بھائی مانا. صدق والا گھر ہے میں نہیں جانا. رب دا قرآن کی اندر ہے فرمایا والتین والزیتون وطور سینین وہذا البلد الامین لقد خلقنا الانسان فی احسن تقویم. اللہ نے انسان کو سب تو اعلیٰ بنایا ہے. ماں عورت ہر حال دے اندر حال آئے پاویں وہ حالت حیض نفاس پاکی دی ہوئے تے پاویں نپاکی دی ہوئے اللہ نے انہوں منحوس پیدا کیتا نہیں. میرے بھائیو دوستو اسی طرح چھوٹے بچیاں نو پوچھن گے اور میں نے ویکھیا ہے اپنے آپ نو توحید پرست کہلوان والے اہل حدیث اہل سنت بھی اس جرم دے وچ مجرم نظر آندے رہے. چھوٹے بچے نو کی پوچھن گے اچھا دس ساڈے کوٹھے دے تے چڑی ہے کہ کہاں ہے تے شگون کی ہے بھائی بچے نے جو دسنا وہی ہونا ہے. جے چڑی آکھی تے تھی ہوے گی تے جے کہاں کیا تھے. ہن ایمان کی ہے ساڈا یَهْبُ لِمَنْ يَشَاءُ إِنَاثًا وَيَهْبُ لِمَنْ يَشَاءُ الذُّكُورَا أَوْ يُزَوِّجُهُمْ ذُكْرَانًا وَإِنَاثًا وَيَجْعَلُ مَنْ يَشَاءُ عَقِيمًا. تیاں دے وے پت دے وے اس دی رضا کچھ بھی نہ دے وے انہوں کون پوچھے گا. شگون نہیں پھڑن گے. کی نہیں پھڑن گے؟ شگون. اینو اندنے شگون کس طرح کہیں نے پتہ نہیں کیڑا بندہ آج متھے لگا ہے ساری دیہڑی میری بڑی گزر گئی ہے. کفر ہے. نبی علیہ السلام نے کی فرمایا لا ادوا ولا طیرا ولا حام ولا سفرا. کوئی انسان بھی اللہ نے منحوس پیدا نہیں کیتا. سفر وچ اساں شادی نہیں کرنی
جے سفر پہ شادی کیتی تے سفر ہی پی جان گے۔ او بھائی یہ سفر جویں ککر دا مہینہ ہے جنہوں اسی پو آنے ہاں، ککر دا مہینہ آنے ہاں، عرب علاقے دے وچ جھاڑے دے موسم نو سفر دا مہینہ کہا جاتا ہے۔ یہ لفظ سواد دے نال ہے تے جڑا گڈی سواری دا سفر ہے وہ سین دے نال ہے۔ اے وے شکون۔ اسی طرح ہی نو دے نال سکون لینا، جدوں دا انہیں ساڈے گھر پیر پایا نا ساڈا تے بیڑا غرق ہو گیا۔ شگون بد شگون بد عقیدہ ہے، اور جڑا بندہ شگون نہیں لیندا او دا عقیدہ درست ہے، اور جنت دے اندر جان واسطے عقیدہ درست ہونا چاہیے۔ اگر کفر شرک عقیدے دے وچ ہویا تے اللہ دی جنت دے اندر جا سکدا نہیں۔ تیسری خوبی، پہلی یہ دم نہیں کران گے، دوسری یہ شگون نہیں پڑھن گے۔ اس شگون دے اندر یہ بھی ہوندا ہے صبح دا ٹائم ہے آندا میں ادھار نہیں دینا، جے میں ادھار دیتا تے میری ہٹی دا پٹھا ہی بہ جانا ہے، ساری دیہڑی ادھار ہوندا رہنا ہے۔ یہ بھی یہ ظلم ہے بھائی، تو سودے دے پیسے تے کھاتے چ لکھ دیتے لینے ہی لینے نے، لیکن ضرورت مند دی ضرورت نو پورا کرن والا نبی علیہ السلام نے فرمایا اللہ تعالیٰ اے دے بدلے انہوں جنت عطا کرے گا۔ اے دیاں مختلف اقسام نے، چونکہ یہ ساڑا موضوع نہیں کہ شگون کی یہ تے کی نہیں، اگاں ٹوریے۔ فرمایا وَلَا يَتَطَيَّرُونَ وَلَا يَكْتَمُونَ وَعَلَىٰ رَبِّهِمْ يَتَوَكَّلُونَ۔ ڈم نہیں لوان گے۔ پنجابی دا لفظ ڈم سمجھ دیو کہ نہیں؟ اور پرانے دور دے وچ نائی کجے لاندے سن، سنگیاں لاندے سن تے لویا گرم کر کے ڈم دے سن پٹھیاں نو، جسم رغانو۔ ڈم فرمایا ڈم نہیں لوان گے تے توکل تے بھروسہ کدے ہوتے کرن گے؟ اور بولو کدے تے؟ رزق نہ ملے تے رزق کدے کل منگنا ہے؟ بھروسہ کدے تے؟ حضرت موسیٰ علیہ السلام نے روٹی کدے کلو منگی ہے؟ ربی انی لما انزلت الی من خیر فقیر۔ حضرت موسیٰ اللہ دے رسول نے تے اللہ دے رسول نبی روزی کدے کل منگن ڈے نے؟ اللہ پاک دے کل۔ حضرات اسی طرح یہ تے ہو گیا کرو جس نے نبی علیہ السلام نے بیان کیتا نا، ایک صحابی نے انہوں دا نام اقاشا رضی اللہ تعالی عنہ، اگاں ودے کہنے لگے یا رسول اللہ دعا کرو اللہ تعالیٰ منو بھی اس جماعت دے وچ شامل کر لے۔ فرمایا یا اللہ اقاشا نو بھی انہاں دے وچ داخل کر دے۔ ایک اور بندہ پجا آیا یا رسول اللہ منو بھی، فرمایا سبقک بہا اقاشا، پہلے آئیے پہلے پائیے، ہن اقاشا نمبر لے گیا ہے۔ ہن دوسرا گروہ، دوجا گروہ کیڑا ہے؟ فَأَمَّا مَنْ ثَقُلَتْ مَوَازِينُهُ فَهُوَ فِي عِيشَةٍ رَاضِيَةٍ وَأَمَّا مَنْ خَفَّتْ مَوَازِينُهُ فَأُمُّهُ حَاوِيَةٌ وَمَا أَدْرَاكَ مَا هِيَ نَارٌ حَامِيَةٌ۔ ہے جنت جان والے نے پر لین وچ لگے نے، کتے لگے نے؟ لین وچ۔ حساب و کتاب ہو رہے ہیں، اعمال تولے جا رہے نے، نیکیاں وزنی نے، اللہ تعالیٰ جنت جان دا سرٹیفکیٹ ٹکٹ دے گا، لے بھائی جا جنت، تے بڑی خوشی خوشی لوگوں نے کہے گا ہاں اقرؤ کتابیہ۔ اب دیکھو اللہ تعالیٰ نے مینوں کامیابی دا سرٹیفکیٹ دیتا ہے، پر اے ذرا سن لو گل، رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دے کول غریب صحابہ آئے، یا رسول اللہ اسی بھی نمازاں پڑھنے ہیں، مالدار بھی پڑھ دینے، اسی روزے رکھنے ہیں وہ بھی رکھ دینے، عمرے اسی بھی کرنے ہیں تے وہ بھی کر دینے، اونا کول مال ہے تے او صدقہ خیرات کر کے سڑ تو اگاں ود گئے، اسی پیچھا رہ گئے۔ ہن دسو ساڈا کی قصور ہے؟ مال تے دیتا ہے اللہ نے۔ فرمایا اچھا
ਤੁਹਾਨੂੰ ਮੈਂ ਇੱਕ ਵਜ਼ੀਫਾ ਦੱਸਣਾ, ਪੜਿਆ ਕਰੋ। ਮਾਲ ਵਾਲੇ ਆਪਣੇ ਮਾਲਾਂ ਦਾ ਹਿਸਾਬ ਦਿੰਦੇ ਹੋਣਗੇ ਤੇ ਤੁਸੀਂ 500 ਸਾਲ ਪਹਿਲਾਂ ਜੰਨਤ ਦੇ ਵਿੱਚ ਟੁਰ ਜਾਓਗੇ। फरमाया पढ़या करो सुबहानल्लाहि वल्हम्दुलिल्लाहि वला इलाहा इल्लल्लाहु। ਤੁਹਾਡਾ नहीं दिल करदा ते पढ़ो यार सुबहान अल्लाह। तो मेरे तो बगैर तुसी कई लगी आउंदे हो, जो मैं आना उदों नहीं आंदे। पढ़ो सुबहानल्लाहि वल्हम्दुलिल्लाहि वला इलाहा इल्लल्लाहु वल्लाहु अकबर वला हौला वला कुव्वता इल्ला बिल्लाह। वो माड़े सहाबा सन, एक बंदा सी मालदार, उन्हें वेख्या मेरा जिहड़ा मजदूर है सिर सुट के तस्बीह फेरी लगी आउंदा है, फेरी लगी आउंदा है। उन्हें आख्या इन्ने पैसे मैं तेन देंगा, दस पढ़ना की। उन्हें आख्या अच्छा। उन्हें आख्या मैं ए पढ़ना वजीफा सानू नबी पाक ने दसिया। वो मालदारा ने माल भी खर्च करना शुरू कर दिता ते नाल तस्बीह पढ़नी भी शुरू कर दी थी। वो फिर आ गए नबी पाक दे कोल, या रसूल अल्लाह हुण असीं की करिए। हजरात जिदे कोल भी माल है ना, भावें वो वक़्त दा वली है ते भावें सहाबी है, हिसाब दे के लंघना उंज लंघ सकदा नहीं। गल सुनान दा मकसद है। हुण दूसरा ग्रोह है अमाल तोले जाणगे, अच्छाइयां बुराइयां दा फर्क होवेगा। हुण उस तो बाद ऐसे बंदे भी जाणगे कि जिन्हां दे उत्ते परवरदिगार राजी है। गुनाह बड़े होणगे पर उन्हां दीयां नेकियां छोटियां होण दे बावजूद उन्हां दे गुनाहां ते हावी होणगियां। अबू दाऊद दे अंदर हदीस है कि एक बंदा अल्लाह ताला दी बारगाह दे विच पेश होएगा, 99 रजिस्टर दे गुनाहां दे होणगे। उन्होंने यकीन हो जाएगा कि मैं जहन्नम जाना है, पल्ले नेकी कोई नहीं। अल्लाह कहेगा कोई नेकी याद कर लै। तुहानूं पता इंसान की आदत है, जो परेशान होवे कोई शै भी उन्हें सुझदी नहीं। अल्लाह कहेगा नेकी याद कर लेगा, कहेगा या अल्लाह माली मिन हसाना, मेरी कोई नेकी नहीं। अल्लाह कहेगा नेकी है याद कर। अच्छा सोच सोच के कहेगा या अल्लाह कोई नेकी नहीं। हदीस दे विच नबी अलैहिस्सलाम ने फरमाया छोटी जी पर्ची छोटी जी मीज़ान दे तराजू दे सज्जे पलड़े च रखी जाएगी। 99 रजिस्टर गुनाहां दे हल्के हो जाएंगे, वो छोटी जी पर्ची भारी हो जाएगी। वो कहेगा या अल्लाह केड़ा मेरा अमल है। नबी अलैहिस्सलाम ने फरमाया अल्लाह ताला उन्हें दसणगे कौलुका ला इलाहा इल्लल्लाह। फरमाया तेरे ला इलाहा इल्लल्लाह इस कलमे दा मोली अल्लाह ने सारे गुनाह माफ करके तेनों जन्नत अता कर दी थी। हुण तुहानूं मैं 2 ग्रोह दसे ने। किन्ने ग्रोह? 2। पहले बगैर हिसाबो किताब वाले ते दूजे हिसाबो किताब वाले। पहलियां दा हिसाब किताब नहीं होना ते दूजियां दा होना है। ते जिन्हां दा होना है वो 3 ग्रोह ने। एक ते हो गया ना जनती, एक हो गया जनती ते दूसरा जेड़े जहन्नम जाणगे। जहन्नम दे विचों अल्लाह ताला उन्हें सुट देगा। उन्हां दी तफसील मैं अगे बयान करना, पर उदों पहला कुछ लोग वो होणगे जिन्हां दियां नेकियां ते बुराइयां जड़ियां ने बराबर बराबर होणगियां। माँ प्यो दा भी खिदमत गुजार है ते बुढ़ी दा भी बड़ा ही खिदमत गुजार है। मसीते भी आउंदा है ते थिएटर भी जांदा है, मौलवी भी सुनता है ते गाने भी सुनता है। यानी जिवें दी नेकी कीती उवें दा गुनाह कर लिया, जिवें दी नेकी उवें दा गुनाह। वो होएगा कि नेकियां ते बदियां जिसले तोलणगे 50% नेकियां ते 50% बदियां गुनाह। अच्छा वो कित्थे जाणगे? अल्लाह दे बंदे कुरान फरमाया व अलल आराफि रिजाल। सूरत आराफ में इनका जिक्र है। मैं खतीब उर्दू दा वां लेकिन देहाती माहौल दे विच तुहानूं गल समझाने वास्ते पंजाबी विच तकरीर पिया करना। आराफ एक जगह जन्नत ते जहन्नम दे बिल्कुल दरम्यान। अल्लाह उन्होंने कहेगा तुसां जहन्नम नहीं जाना, बड़े खुश होंगे।
پر نال ہی آواز پائے گی تساں جنت بھی۔ دنیا دے وچ ویکھ لو کئی جڑے بندے نے نا، بندے بڑھیاں دے بندے، وہ بیچارے دنیا چینجتے نے، نہ ماں پیو رہندا تے نہ سس سہرا رہندے، وہ بیچارے وچکار ہی کھجل ہوندے لگے پھردے۔ ہن ہوئے گا کہ جہنم دے وچ دھماکے ہون گے، دھماکے، ڈر جان گے، اللہ تعالیٰ دا ذکر کرن گے۔ کدا ذکر کرن گے؟ فرمایا والذاکرین اللہ کثیرا والذاکرات اعد اللہ لہم مغفرتا واجرا عظیما۔ اللہ دا ذکر کرن گے، اللہ کہیں گے ہاں میرے بندے ہو کی آندے ہو، یا اللہ جہنم دے دھماکے سن سن کے ساڈا ستیا ناس وج گئے، سانو نہ جنت ال او جڑا درخت ہے نا جنت ال ادھر کر دے، تیری مہربانی، تو ساڈا رب ہے، داتا مشکل کشا دستگیر گل سنن والا منن والا قبول کرن والا، تے تیری عزت دی قسم ہے اسی پرت تیرے کو کوئی شے نہ منگاں گے، تیرے کو کوئی شے نہ منگاں۔ نبی علیہ السلام تے اللہ را قرآن بھی نا خلق الانسان ضعیفا، اللہ نے انسان کو کمزور پیدا کیتا ہے۔ اللہ کہن گے تھا جاؤ اس درخت دے تھلے، ہن او دے تھلے گئے تے پہلے نال بھی بے چینی ود گئی، پہلا تے بے چینی سی نا جہنم دے دھماکیاں نال، ہون بے چینی کیوں ودی ہے؟ ہون جنت دے منظر نظر آن لگ پے نے، جنت دے منظر نظر آن لگ، پھر صلاح کرن گے او یار رب دا ترلا مارو ہے، او جنت دے بوئے دے ٹر جائیے اتھے واوا سکون، چلو ویکھ ویکھ پہ راضی ہوا گے، تے کوئی بھی چو کہے گا اوہ تساں تے قسم چکی اللہ پاک دی کہ پھر تیرے کو کوئی شے نہیں منگاں گے، انہوں نے چلو اللہ دا ترلا تے مارو نا گل ٹورو تے صحیح، پھر اللہ دا ذکر شروع کر دیں گے۔ یہ حدیث کے الفاظ ہیں، یہ میرے الفاظ نہیں ہیں، حدیث کے الفاظ ہیں۔ پھر اللہ کا ذکر کریں گے، اللہ کو یاد کریں گے، یا رحمان ہو یا مغنی ہو یا غنی ہو۔ فرمایا وَلِلَّهِ الْأَسْمَاءُ الْحُسْنَى فَادْعُوهُ بِهَا۔ موجودہ زمانے دے اندر متروک سنت کی ہے، اللہ دے کولوں او دیاں صفتاں دے وسیلے نال منگنا، نہیں منگدے نہ مولوی نہ لوگ۔ رحمان رحم فرما، رزاق رزق عطا فرما، باسط چھپڑ پار کے عطا فرما۔ اللہ تعالیٰ دیاں پھر تعریفاں تے پھر صفتاں تے پھر او دی کبریائی تے پھر بڑائی بیان کرن گے۔ اللہ کہیں گے ہون کی ہے؟ کہیں گے یا اللہ سانو پتہ ہے سان جنت نہیں جانا، پر ترلا ہے تیرا سانو جنت دے بوئے گے ڈیرا پان دی اجازت دے دے۔ دنیا دا اصول ہے نا کہے دے بوئے تے ٹر کے آ جائیے، لوگ آندے نا ہون میں نو گل نہیں کرنی، ادنا شکوا نہیں کرنا، چل کے میرے گھر آ گیا ہے۔ حضرات اللہ کہیں گے تساں تے قسم چکی سی کہ پرت کوئی شے نہیں منگاں گے، گل ہی بڑی پیاری کرن گے، رب راضی ہو جائے گا، کہیں گے یا اللہ قسم بھی تیری چکی ہے، منگن بھی تے تیرے کو نہیں ڈائے ہیں اور کدے کو منگنے ہیں۔ اللہ کہیں گے جاؤ میری رحمت دے نال میری جنت دے اندر داخل ہو جاؤ۔ پر رول کھول کے یاری ہوئے تے رول کھول کے جان دا سواد نہیں۔ انہوں 6 میں عمل دسنے نے جن نال بندہ تسی فیصلہ کرنا ہے، آپ ڈائریکٹ جانا ہے کہ رول کھول کے جانا ہے؟ بولو ڈائریکٹ۔ رب دے کولو فرمایا ان للجنت 100 درجہ اعلیٰ الفردوس وَإِذَا سَأَلْتُمُ اللَّهَ الْجَنَّةَ فَاسْأَلُوهُ الْفِرْدَوْسَ۔ 100 جنتاں نے اللہ دیاں، جدوں بھی اللہ دے کولو جنت منگنی ہے، کیڑی منگنی ہے؟ جنت الفردوس، جنت الفردوس۔ فَاسْأَلُوهُ الْفِرْدَوْسَ۔ تو اللہ دے کولو جدوں بھی منگنا ہے چنگا منگنا ہے، کی منگنا ہے؟ اللہ نے یہ نہیں کہنا یا اللہ جڑی منو پسند ہے وہ دے دے، یہ فتنہ ہے۔ اللہ نے کہنا یا اللہ جڑی تینوں پسند ہے وہ دے دے۔ تیری پسند دے وچ غلطی ہے، ٹھیڈا ہے، شیطان ہے، عشق ہے، تے جڑی اللہ دی پسند ہے، اللہ کدی بھی اپنے بندے دے تے ظلم کردہ نہیں۔
اللہ دا ہر فیصلہ عدل ہے. نبی علیہ الصلوۃ والسلام کی آندے سن اللہم انت الحق ولقاؤک حق وقضاؤک حق. یا اللہ تیرا ہر فیصلہ عدل تے حق ہے, تیرا کوئی فیصلہ بھی غلط نہیں. ہن میرے بھائیو بعض بندے نا بڑے بڑے فرعون ہوندے نے, اگر انہوں نے جنانیاں نہ ٹکرن وہ جی بد دماغ پاگل ہو جان. اللہ انہوں نے اوقات یاد کروانا واسطے پیڑیاں بیبیاں انہوں تے مسلط کر چھڑتا ہے. لو بھائی میچے چ رہا جے. گل دی سمجھ آئی گی؟ یہ تربیت دی بات ہے. ہن اگلی گل سمجھ لو, اللہ دے کولوں منگنا ہے تے سونا تے چنگا تے او دی رضا تے پسند. جڑے ماں باپ نے دعا کی کریا کرو, یا اللہ میریاں بیٹیاں نو اچھے رشتے دے, او رشتے یا اللہ جڑے تینوں پسند نے. یا اللہ میرے بیٹیاں نو اچھے رشتے دے, او رشتے جڑے تینوں پسند نے. این دی دعا کریا کرو. تے تہجد دے وقت کریا کرو. جیدو تیاں پتر جوان ہو جن پھر تہجد نہیں چھڑی دی. اگر چاہتے ہو نا دعاواں قبول ہون تے اولاد دے اچھے رشتے ہون تے اللہ را کھلا گھر بھی دے وے تے جھاڑ بھی چنگا ہوئے, رزق دے وچ فراوانی ہوئے, پھر تہجد ادا اہتمام کریا کرو. یا ایوہا المدمل قم اللیل الا قلیلا نصفہ او انقص منہ قلیلا او زد علیہ ورتل القرآن ترتیلا الا سنلقی علیک قولا ثقیلا ان ناشئۃ اللیل ہی اشد وطئا واقوم قیلا ان لک فی النہار سبحا طویلا. تہجد پڑھن دا کی فائدہ ہے؟ ایک نفس انسان دے کنٹرول چاہ جاندہ ہے, دوجا اللہ فرماندے نے زبان پر تاثیر ہو جاندی ہے, میرا یار بن جاندہ ہے. پھر جڑی گل میرے نال کردہ ہے میں اپنے دوست دی گل دا رد کردہ نہیں. وہ تو ڈائریکٹ گلاں رب نال ہوندیاں نے. اللہ آسمان دنیا تے ہوندا ہے, وہ پکاردا ہے ہاں بھائی کوئی شے لین والا ہے تے آ جاؤ, کوئی سائل کوئی منگن والا. ہن چوتھا جہنم وچ جان کے اللہ تعالیٰ آخری جہنمی نو جہنم چو کڈے گا. کیویں کڈے گا یہ بھی سن لو, اور جنہاں نو علماء دی قدر نہیں نکمیو قدر کر لو. قیامت دا دن ہوئے گا, نبی علیہ السلام شفاعت کرن گے, صحابہ شفاعت کرن گے, حدیث دے وچے علماء شفاعت کرن گے. کون شفاعت کرن گے؟ علماء, حافظ, قاری, امام, خطیب, مدرس. علماء دیاں جنیاں بھی قسماں نے. اللہ تعالیٰ انہوں کہے گا آؤ بھائی شفاعت کرو. یا اللہ میرا مقتدی, اللہ انہوں بخش دے, یہ دین دا بڑا کام کرتا سی. اللہ علماء نو شفاعت داکھ دے گا. پھر جڑا آخری بندہ نکلے گا نا, سڑیا بلیا کالا شاہ, اتھے ایک نہر ہوئے گی جو نہر حیات, آب حیات آکھیا جاندہ ہے. او دے چلا سٹے گا, فرشتے نو کہے گا لو آؤ انہوں غوطہ مار بھائی, ایک غوطہ تاری مار ذرا وچ. تاری مارے گا, فرمایا ایڈا سونا انسان بن جائے گا جویں کدی آگ دے نیڑے گیا ہی نہیں, بالکل سونا جوان. اللہ انہوں کہے گا چل جنت دے وچ, تے اوکھیاں اوکھیاں گلاں کرے گا. میں نے ایک بندہ پوچھتا ہے آفا جی ایڑا بندہ اوکھیاں اوکھیاں گلاں کرے گا, مسئلہ کیڑا ہے؟ میں کہا میری تحقیق نہیں, تیرا کی خیال ہے؟ آندا میں تے بابی معلوم ہوندا ہے. اوکھیاں اوکھیاں گلاں اللہ نہ کردا ہے. اللہ کہے گا چل جنت وچ, کہے گا یا اللہ میں نے ہون جنت کا لگا ہے جدوں جنت دے وچ جگہ ہی کوئی نہیں. سبحان اللہ. نبی علیہ السلام فرماتے ہیں اللہ تعالیٰ اسے کہے گا دنیا کے کسی بڑے بادشاہ کی بادشاہت کے برابر تجھے جنت دے دوں, راضی ہے؟ کہے گا یا اللہ مذاق کرتا ہے. فرمایا عرش والا جلال میں آ کر کہے گا جا, میں نے زمین کے برابر تجھے جنت میں جگہ عطا کر دی ہے. آخری جنتی کو اللہ زمین کے برابر جنت میں جگہ عطا فرمائے گا. اب یہ 4 درجے ہیں, بغیر حساب و کتاب والا, حساب و کتاب کے بغیر کامیاب ہونے والا, اصحاب اعراف رول کھول کے جان والے, تے 76 پریڈ تو بعد جنم جان تو بعد جان والے. ہن بھائی تسی فیصلہ کرو تساں کیڑے گروپ وچ جانا ہے, پہلے چ, دوجے چ, تیجے چ کہ چوتھے چ؟ او بولو پہلے چ. جے پہلے جانا جے پھر 6 خوبیاں پیدا کر لو. کنیاں خوبیاں؟
پہلی خوبی کی یہ ان الذين قالوا ربنا الله ثم استقاموا تتنزل عليهم الملائكة ألا تخافوا ولا تحزنوا وابشروا بالجنة التي كنتم توعدون. پھر ایمان درست ہونا چاہیے. جڑا بے ایمان ہوئے جدا عقیدہ درست نہ ہوئے وہ کدی بھی اللہ دی جنت دے اندر جا سکتا نہیں. اللہ دی توحید دا عقیدہ، نبی علیہ السلام دی ختم نبوت دا عقیدہ تے قرآن اور سنت پورا دین اسلام ہے تے سارے صحابہ پکے جنتی نے، اے ساڈا عقیدہ ہونا چاہیے. حضرت معاویہ دے بارے جڑا بکواس کرے جہنم دا کتا ہے. جویں حضرت علی مولا علی جنتی میں نے ایویں حضرت معاویہ بھی جنتی نے. اے عقیدہ ایمان ہونا چاہیے وہ درست. اس تو بعد دوسری خوبی کی ہونی چاہیے؟ ہن پلے بن لو اور جنہیں جوان بیٹھے ہیں تسی سارے. ایمان تو بعد دوسری خوبی اللہ دا قرآن کی اندر ہے، فرمایا وَلَا تَقْرَبُوا الْفَوَاحِشَ مَا ظَهَرَ مِنْهَا وَمَا بَطَنَ. اللہ نے آکھیا اے نہیں آکھیا کہ زنا نہیں کرنا. اللہ پاک نے آکھیا ہے وَلَا تَقْرَبُوا الزِّنَا، زنا دے قریب بھی نہیں جانا. ایمان تو بعد دوسری خوبی ہے فواہش، زنا، بدکاری، اے دے قریب نہیں جانا. جنہ دے دماغاں دے وچ نا میری جنانی میری بیوی سب تو سونی ہونی چاہیے، انہاں دے دماغاں چ شیطان ہے. ساڈے نبی نے کی آکھیا جدا اسی کلمہ پڑھنے ہیں؟ آپ نے فرمایا عورت دا نکاح چار چیزاں تو ہوندا ہے، خوبصورتی، حسب و نسب، جٹاں دی تھی ہے بھائی، مال بڑی پہلی ہے، تے دین. فرمایا فاظفر بذات الدین تربت یداک، پلے پاویں شے کوئی نہ رہے، دنیا دا نقصان ہو جائے، جدو بھی نکاح کری دیندار عورت دے نال کری. خاوند تے پریشانی آئی فوراً قرآن کھول لے گی، تے جے خاوند تے پریشانی آئی تے جا کے پیو دے گھر بہ جائے گی. کتھے مینوں روڑے آئے ویاہ آئی انہاں دے گھر تے کھان نو شاہی کچھ نہیں. میرے بھائیو دوستو، زنا اور بدکاری دے پوری دنیا دا کفر اس وقت محنت پہ کردا ہے مسلمان نوجواناں دی عزت کردار داغدار کر دیئے. موبائل، میڈیا، تعلیم، کالج، یونیورسٹیاں انہاں دے ذریعے. اور میرے بھائی تو جنہ مرضی سونا ہے، ماں باپ دی رضا مندی تو بغیر نکاح نہ کری. اور جڑی عورت گھروں نس کے نکاح کرے گی، نبی علیہ السلام نے فرمایا او دا نکاح کدی بھی ہو سکتا. جدے نکاح دی نفی مصطفیٰ علیہ السلام نے کر دیتی ہے، جج لکھ واری بھی جوڑ دے، جنہوں اللہ رسول توڑ دیتا ہے انہوں کو دنیا دی طاقت جوڑ سکتی نہیں. زنا دے قریب نہیں جانا. ایمان تو بعد ہے دوسری خوبی انسان دے وچ ہونی چاہیے. اور میرے بھائیو دوستو، اسی اس نبی دا کلمہ پڑھے اور اس صحابہ دی راہ نو اختیار کیتا ہے. عدی بن حاتم رضی اللہ تعالیٰ نے انہاں دی بہن جس لے قیدیاں چ گرفتار ہو کے آئی تے بہن نو بھائی نے پوچھا تیری عزت نو کوئی نقصان تے نہیں پہنچیا؟ فرمان لگیاں تیرے گھر دی چار دیواری چ میری اونی عزت محفوظ نہیں سی جویں نبی دے یاراں چ محفوظ سی. ساڈے وڈیاں دی غیرت حیا ویکھ کے لوگاں اسلام قبول کیتا ہے. اج لوگ مولویاں تو دینداراں تو اماماں تو کیوں متنفر ہو گئے نے؟ کردار نہیں ساڈے پلے. ایمان تو بعد کردار ہونا چاہیے. اور تیسری خوبی فرمایا یا ایھا الرسل کلوا من طیبات ما رزقناکم. اللہ نے قرآن مجید دا واحد مقام ہے جتھے سارے اپنے نبیاں رسولہ نو مخاطب کیتا ہے، آدم علیہ السلام تو لے کے نبی کریم صلی اللہ علیہ وسلم تک. یا ایھا الرسل، یا ایھا الرسل، کیڑا حکم آ گیا کہ اللہ نے سارے رسولہ نو مخاطب کٹھا ہی کر دیتا ہے. فرمایا کلوا من طیبات ما رزقناکم، رزق حلال کھایا جے حرام دے قریب. پہلا زندگی بڑی سادی سی. میں ویکھیا ہے میرے والد صاحب چاچے اکو گھر رہندے سن، ماشاءاللہ ساریاں دے پانچ پتر، 5 تیاں، 6 پتر، 4 تیاں، سب دے 5 مجھا سن، دودھ، لسی، مکھن، روٹی، اچار.
ایک کمان والا ہوندا سی میرے والد صاحب سب تو وڈے سن کمائی کرتے سن سارا ٹبر ہی پورا ماشاءاللہ ملک سی کرو بال جس لے نکلتے سن ساڈے تے محلے دار بھی حیران ہوندے سن ماشاءاللہ کنے بال نے انہاں دے ایک کماندا سی تے پورا ملک کھاندا سی ہن بیبے بھی بیٹھی ہے تھی پیسیو دے بیٹھی ہے پتر جڑا ہے وہ سیما ویچن نکلیا ہے پورا ٹبر کماندا ہے تے پوری پیندی نہیں سادگی وچ برکت ہے تے جڑیاں چیزاں نے یہودوں نے سارا دیاں بنائیاں انہاں نوں اختیار کرن دے وچ کوئی برکت نہیں برکت میرے بھائیو دوستو حلال کمانا تے کھانا ہے چوتھی خوبی کی ہونی چاہیے چوتھی خوبی وَقَضَى رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا حافظ بیٹھے نے کہ نہیں بیٹھے ہن صبح کوڑیاں گلاں آئیاں نے تے سبحان اللہ کہنا نے میں سر سوٹ لیا اور ماں بخشان والے مولوی سننے چھڑ دیو اللہ دا واسطہ جے انہاں جہنم دے وچ سٹ دینا جے آ بھی انہاں ٹر جانا جے اموشنل بلیک میل نہ ہویا کرو ماں رب بخشنی ہے مولویاں نہیں بخشنی تسی نوٹ مولوی تے انجن چھاور کر دیو جویں مولوی اج بخش کے جانی ہے عمل والے پاسے ایمان والے پاسے آؤ اصلاح والے پاسے جاؤ اسلام دی سچائی چیک کرنی جے نا ہن حافظو میرے نال قرآن پڑھو وَقَضَى رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا إِمَّا يَبْلُغَنَّ عِنْدَكَ الْكِبَرَ أَحَدُهُمَا أَوْ كِلَاهُمَا فَلَا تَقُل لَّهُمَا أُفٍّ وَلَا تَنْهَرْهُمَا وَقُل لَّهُمَا قَوْلًا كَرِيمًا اور جنہوں ماں پیو چنگا نہیں لگدا خدمت نہیں کر سکدا نکل جائے کالیاں باغاں نو رب نو ایسے بندے دی اپنی جنت واسطے لوڑ نہیں اسلام دی سچائی جنہیں ویکھنی جے آؤ ویکھ لو جڑا ماں باپ دا نافرمان ہے اللہ دی قسم ہے وہ دنیا دے اندر کدی بھی سرخرو تے کامیاب ہو سکدا ہووے ماں باپ دا گستاخ تے کامیاب ہو جائے کائنات اندر دی مثال کوئی نہیں اے مصطفیٰ علیہ السلام دا فرمان ہے رب دی رضا ماں باپ دی رضا وچ تے رب دی ناراضگی ماں باپ دی ناراضگی دے وچ اے وہ چیز حقوق بڑھیاں نو ستاؤ تے سمجھو بھائی میں کامیاب انسان بن جاگا نہیں ماں باپ دے ہاتھ چمو داڑھی باپ دی چمو ماں لیٹیو دے پیر چمنے کمیاں ادب کر احترام کر او دی خواہش او دی مرضی دے مطابق چل تے کیویں پتہ چلدا بھئی ماں باپ راضی نے کمائی تیری ہوئے تے مرضی تیرے پیو دی ہوئے پھر پتہ لگدا ہے ماں باپ دا فرما بردار ہے کہ نہیں تیرے کپڑیاں تو اگر تیرے باپ دے کپڑے بہتر نے تو فرما بردار ہے تیری بڈی دے لباس نالوں تیری ماں دا لباس بہتر ہے تو فرما بردار ہے بچیاں دیاں فرمائشاں تو پہلا ماں باپ دیاں محرومیاں دا خیال رکھدا ہوئے تو فرما بردار ہے تے ماں پیو نو پھٹے منہ نہ پوچھے تے بچیاں نو تو پھل فروٹ تے برگر تے KFC تے HFC تے میکڈونلڈ کھوائیں تے شنواریاں لے آلیا بوٹیاں انہاں دے منہ چ پائیں اللہ دی قسم ہے انہاں ہی تیریاں بوٹیاں لا چھڑنیاں نہیں انہاں ہی تیریاں بوٹیاں لانیاں نہیں نبی علیہ السلام نے فرمایا اللہ تعالیٰ نو اہل زمین تے بڑا غصہ ہوندا ہے فرمایا بچیاں تے بڑھیاں دی وجہ تو اللہ اپنا عذاب نازل نہیں کرتا حقوق اے پنجویں اہم چیز جڑی چوتھی ہوئے وے ایمان کردار رزق حلال ماں باپ دی خدمت بڑھیاں دی خدمت دادے دادی دی نانے نانی دی چاچے نو باپ سمجھنا خالہ نو ماں سمجھنا تے پیڑے ماں پیو لڑ لڑ کے اولاد دا بیڑا گھر کر چھڑ دینے پیو ماسی دی عزت نہیں بلند دیندہ تے ماں دی تیرے چاچے بڑے ظالم نہیں یہ تے لٹ کے کھا گئے ماں چاچیاں دی عزت نہیں بلند دیندی اور شریکہ دیکھو ٹیلی ویژن والے فیصلہ آبادی مٹھی بولی تے مٹھے لوگ تے سخاوت کرن والے لوگ انہوں نے جگت باز بنا دیتا ہے میڈیا وارے نا حضرات اسی طرح ہی دیہاتیاں دے اندر سب تو زیادہ ادب ہوندا ہے شہریاں چ ادب نہیں ہوندا ممی آنٹی پاپا انکل کزن
تے بے جی ماں جی خالہ جی اے شریکہ اے لعنت ہے سکھاں دی ہندوؤں دی. اسلام نے کی آکھیا ہے تیرا چاچا تیرا باپ ہے, تیرا تایا تیرا باپ ہے, تیرا دادا تیرا باپ ہے. یہ ساڑھے مصطفیٰ دی تعلیم ہے. اور جنہیں اللہ دے نبی نے جوڑے خدا دی قسم کائنات دے اندر دی مثال نہیں ملتی. اے چیزاں نو اختیار کرو دوستو ساتھیو. اور باہر تیاں دیندے ہو تے اندر وڑ کے منہ بکل چ دے کے روندے ہو تے بھرا نو دیندا بہن نو دیندا شریکہ کر کے بڑھیاں دے پیچھے چل کے تساں اپنی نسل دا بیڑا غرق کر لیا ڈب کھڑا ببال جب کے. وہ اللہ دے کولو ڈرو خوف کرو شریعت دے اصولاں دے اتے چلو. حسن والی گال نہیں بات اللہ رسول دی ہے. میرے بھائیو دوستو اے اہم چوتھی چیز ہے. کیویں پتہ لگدا ہے تیاں پتر تیرے ہون تے رشتیاں دی ونڈ تیرا باپ پاوے. تیاں پتر تیرے ہون تے رشتیاں دی ونڈ تیری ماں پاوے. آ کے میں تیری بچی دا اپنے پتر دے نال او دے بیٹے نال کر دیتا ہے, اپنے پتر دے کار رشتہ کر دیتا ہے. پھر پتہ لگدا ہے فَلَا تَقُلْ لَهُمَا اُف. بندہ آکھے ابا جی میں بھی تواڈا, میری اولاد بھی تواڈی, میرا مال بھی تواڈا. خدا دی قسم ہے اے ہو جے کریم بندے نو کدی گھاٹا آ سکدا نہیں آ سکتا. ہون آ گئی بھئی پنجویں بات. یا ایھا الناس اعبدوا ربکم الذی خلقکم والذین من قبلکم لعلکم تتقون. عبادت کرنا, نماز, روزہ, حج, زکوٰۃ, ذکر. عبادت کرنا کی کرنا او بولو یار. عبادت انسان نو انسان بنا دیئے, مومن مسلمان بنا دیئے, اور دے چو حیوانیت کر دیئے. ان الصلاۃ تنہی عن الفحشاء والمنکر. نماز فحشت بے حیائی تو روک دیئے. روزہ انسان دے اندر صبر تے ایثار پیدا کردا ہے. زکوٰۃ دس دے کہ تیرے مال تے کوئی طاقت نہیں, اصل طاقت کی دیئے اللہ دی. حج دس دے تو دنیا دا بھی بادشاہ ہے. آج اس میدان دے اندر غریب تے امیر تے فقیر ہر ایک نے کوئی وردی پائی ہے. اللہ دے سامنے سارے دی ایک حیثیت ہے. ساری آدم تے پتر نے مال دی بنیاد دے اتے کوئی اتے برتری تے کوئی اتے فوقیت حاصل کر سکدا نہیں. میرے بھائیو دوستو تے چھٹی چیز کی ہے فرمایا وَقُولُوا لِلنَّاسِ حُسْنًا. لوگاں نو اچھے اخلاق نال پیش ہونا ہے. خون دی لوڑ ہے, خون دینی ہے. پینڈ دی تیئے نہیں سدیا تینوں ویاہ تے کوئی گال نہیں, چپ چپیتے مٹھی دے پیسے دے آ. قوم دی بیٹی تیری بیٹی ہے, پینڈ دی تھی تیری تھی ہے. لوگاں دے نال اخلاقی حسنہ دے نال پیش ہونا. اللہ دے نبی نے فرمایا قیامت والے دن اللہ دے میزان دے اندر سب تو وزنی جڑی چیز ہے وہ اچھا اخلاق ہے. بولن دا طریقہ اچھا ہوئے, ادب و حیا ہوئے. نبی علیہ السلام نے فرمایا جڑا وڈے دی عزت نہیں کردا, چھوٹے دے شفقت نہیں کردا, وہ ساڑھے وچوں نہیں. اے 6 چیزاں جڑا بندہ اختیار کرے انشاءاللہ پھر خوبیاں بغیر حساب و کتاب والیاں دے وچ پائیاں جان تے اللہ تعالیٰ انہوں بغیر حساب و کتاب دے جنت دے وچ داخل کر دے گا. ہن جتھوں میں یہ سبق شروع کیتا فرمایا ان الذین آمنوا وعملوا الصالحات کانت لہم جنات الفردوس نزلا. جڑے بندے ایمان لے ان تو بعد نیک عمل کر دینے فرمایا ہمیشہ ہمیش جنت الفردوس رہن گے, کدی بھی او دے وچوں نکلن گے نہیں. ایتھو گل شروع کی تھی ایتھے یا ختم کی تھی. اقول قولی ھذا واستغفر اللہ لی ولکم ولسائر المؤمنین والمؤمنات فاستغفروہ انہ هو الغفور الرحیم. توڑے قاری صاحب دا بھی شکریہ, اور حافظ عبدالودود صاحب, عبدالرؤوف صاحب, عثمان بیگ صاحب, اور حاجی یاسر رفیق صاحب, الحاج صاحب, انہاں سب دا شکریہ. توڑنا ملاقات کرائیے. اللہ تعالیٰ سانو دنیا جی میں مسجد جمع کیتا ہے اے میں اپنی جنت وچ بھی جمع کر دے.
جزاک اللہ خیرہ۔ محترم بھائیوں تشریف رکھیں، ہماتن گوش ہو کر بیٹھیں۔ اتنا شاندار، جاندار، خوبصورت، پرمغز، اتنی اچھی نصیحتیں، اتنا بہترین بیان